صلاۃ و سلام یا سیدی یا حبیب اللہ، صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک و اصحابک یا سیدی محمد رسول اللہ۔ حمد و ثنا درود خاتم الانبیاء، لہو تحیت و ثناء بعد۔ قادر مطلق جل جلالہ امن والہ زم برہانہ دی پاک بارگاہ دے اندر دعا و فریاد و التجا ہے حق تعالی جل مجدہ الکریم سونا بندہ ناچیز دے دل دماغ زبان و نگاہ ذہن ہر طرح دی غلطی خطا تو محفوظ و ممون فرمائے، صدقہ مدینہ دی تاجدار محبوب خدا و اشرف انبیاء باعثائے الہی مالک ہر دو سارا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ آپ دی ظلف عنبرین دا نعلین پاک دی تقدس صدقہ کلمہ حق بولنے دی توفیق نصیب فرمائے۔ دوستو، اج دے خطبہ جمعۃ المبارک شریف دے اندر فقیر نے جناب اور دے سامنے حدیث پاک دی روشنی دے اندر انہاں 7 بندیاں دا ذکر کرنے جنہاں نو رب العالمین جل مجدہ الکریم خصوصی طور تے کرم نوازی فرماندے ہویاں اپنے عرش دی چھان نصیب فرمائے گا۔ آواز تھوڑی کھول دے سے، آواز گھٹی گھٹی لگ رہی۔ دوستو، انتہائی توجہ اور دھیان دے نال میری گفتگو نو جناب ری سماعت فرماؤ گے انشاءاللہ العزیز۔ ایمان دی تازگی اور روح دی زندگی دل دی حرارت دا سامان ہوئے گا۔ ابتدا دن در بات یاد رکھ لو، رسول کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ سرکار نے چلو جتنے پہلے ہے سمجھ ٹھیک آواز پیدا ہونے اپنے فرمان شریف آپ دے منہ شریف وچوں نکلن والی گل دی اہمیت نو بیان کرنے ہوئے فرمایا اپنی امتیاں نو آگاہ فرمایا میں محمد دی گل نو عام گل نہ سمجھے، میری گفتگو نو ایک عامیانہ گفتگو نہ سمجھے، میری گل بات و کلام نو تساں کوئی ادنا یا درمیانہ درجے دی گفتگو نہ سمجھا ہے، بلکہ فرمایا انی اعطیت جوامع الکلم، رب نے میں نے جڑی گل نصیب فرمائی نے بڑی وڈی گل نصیب فرمائی۔ جوامع کلم، جوامع کلم دا سادہ جا مطلب بندا ہے، ٹھیک ہے ضرورت ہے آواز رکھو جتے پہلے ہے اس بات۔ جوامع الکلم دا مطلب بندا ہے کہ میں گل تھوڑی کرنا، مختصر الفاظ ہوندے نے مگر اس دے اندر حکمتاں دانائیاں دے سمندر بہ رہے ہیں۔
سمجھ رہا ہو یا نہیں سمجھ رہا میری بات؟ یہ گل بالکل تھوڑی ہوئے گی، مگر رہندی دنیا دے واسطے حکمتاں دے، دانائیاں دے، سمجھداریاں دے، زندگی گزارن دے اصولاں دے روشن رہنما قواعد دے انبار لگے ہو۔ میری گل اتنی عظیم بات، میری بات نہ سمجھ رہے ہو یا نہیں سمجھ رہے؟ میں جناب نے ایک چھوٹی جی مثال پیش کرنا جی میں خواجہ غلام فرید رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار دا ایک شعر شریف ہے نا، ایک چھوٹا جی بالکل مصر ٹکڑا ہے، آپ فرماندے نے زیر تھیویں، بس تھوڑے جا لفظ نے، تھوڑے جا لفظ نے مگر گل دی قیمت سمجھانا ہے، لوگ سمجھن گے یار کڈی وڈی گل کر چکی۔ زیر تھیویں، زیر تھیویں زبر نہ ہوئیں متا پیش آوے۔ ہے جناب نے سمجھا نہیں، چلو خیر میں اتنی تکلیف بھی نہیں ہے، جناب نے نہیں سمجھ سکے، بعد اس توجہ فرماؤ گے۔ سبحان اللہ بالکل بجائے، مگر میری بات میں سمجھنے کی کوشش فرماؤ، میں دوبارہ پھر پڑھنا ہوا۔ زیر تھیویں جناب نے پتہ نا زیر اتے ہوندی حرف دے کتھے ہوندی ہے بلا، اتے کر کے ہوندی ہے نا، کتھے ہوندی ہے بلا، زیر تھلے ہوندی، فرمایا زیر تھیویں زبر نہ ہوویں وڈیائی اگے بڑھن اچا ہوندی، میری قدر و قیمت نہ انہاں چکراں نہ پویں، کیوں متا پیش آوے، زبر برسے تو اتے پیش ہے، دھیان یہ بالکل مختصر کلام ہے، اگر اس نے تشریح تفصیل کیتی جاوے، اس کے اندر چھپے معانی اور حکمتیاں باتاں کھول کھول کے بیان کیتی جان تے عین ممکن ہے گھنٹیاں دے گھنٹے ہی صرف ہو جان۔ اچھا خیر، میں جناب ان کی دسیا ہے کہ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ سرکار نے فرمایا کہ میں گل تھوڑی کرنا مگر اس کے اندر مانا ڈھیر سارا ہوتا ہے۔ حدیث پاک دی روشنی دے اندر رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ سرکار دے فرمان شریف دے روشنی دے اندر اپا بلا کیا سمجھنا ہے؟ سات او بندے جنہوں نے خصوصی طور تے دنیا پسینے دے اندر ڈبدی ہوئے گی، سایہ نہیں ہونا، پیاس دا یا عالم ہونا، زبانہ خشک ہونگیاں، سجے کھبے دی پرواہ کسی نے نہیں ہونی، رب سونا اس ساتھ خوش نصیب ہیں جی بندے نے جنہوں نے رب سونا بلا کے فرمائے گا چلیو سڑن کے ساڑھے دشمن تساں کا دے واسطے سڑو، اساں تو تواڈے واسطے اپنے عرش دی چھاں بنا چھاڑے۔ میں بیان کراں گا بندہ مومن جڑا ہے نا، بندہ مومن اللہ تعالیٰ اندہ دل ضمیر بنایا ہوندہ ہے کہ فرمان رسول دے اندر اللہ تعالیٰ دے قرآن دے اندر جس گل دی عظمت نو شان نو خوبی نو بیان کیتا گیا ہوئے نا، وہ ضرور اس نو اپنے اندر پیدا کرن دی کوشش کردا ہے۔ اس نیت دنال میں شروع کر لگیا تو ستوجہ نال بیٹھو گی تو انشاءاللہ العزیز میں ابتدا اندر قرآن مجید تلاوت کرنا بطور برکت دے، اور اس بعد پھر جناب حدیث پاک سنانا ترجمہ کرا گا، کچھ نہ کچھ تشریحات ہوئے گی، ذرا اونچی آواز نال بولو سبحان اللہ۔ اللہ رب العالمین جل مجدہ الکریم فرماتا وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اللہ رب العالمین جل مجدہ الکریم فرماتا ہے ساڈا یار اپنی مرضی نال نہیں بولدا، اپنی مرضی نال گل، اپنی مرضی نال اے نہیں کہ تھڑک کے یار بس نہ میں اپنے آپ تے قابو نہیں پا سکے گل منہ چ نکل گئی نہ، انج نہیں فرمایا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى، زبان محمد
محمد دی محمد پاک دی ہوندی ہے، مولا دیاں مرضیاں مولا پاک دیاں ہوندیاں۔ اللہ رب العالمین جل مجدہ الکریم نے اپنے یار حبیب خدا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دی گل دی عظمت نو بیان کر دیا فرمایا ساڈا نبی اپنی خواہش نال نہیں بولدا، جدوں بھی بولدا ہے میں مولا دی مرضی دے نال بولدا ہے۔ آ سونیا ہن میں تینوں فرمانے رسول آقا نامدار مدنی تاجدار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ سرکار دا فرمان بخاری شریف دے حوالے دے نال سنان لگیا۔ توجہ ہے سجنا ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ آؤ سونیو امام بخاری آپ نے بخاری شریف دے اندر جرا نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان شریف درج کی اور اللہ دے فضل نال میں جرا فرمان رسول سناواں گا پوری متصل سند دے نال سناواں گا۔ توجہ ہے ذرا اونچی آواز نال بولو سبحان اللہ۔ ہاں جی پوری متصل سند انہیں تواڈے سامنے پیش کرنا، ذرا اونچی آواز نال بولو نا سبحان اللہ۔ ادھر ویکھنا سجنا اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال فقیر نے علم الحدیث پڑھیا ہے، استاد فضل احمد چشتی آپ دے کولو آپ نے علم الحدیث پڑھیا ہے، حضرت مولانا غلام رسول رضوی علیہ الرحمہ آپ دے کولو انہاں نے علم الحدیث پڑھیا ہے، حضرت مولانا محمد سردار احمد صاحب فیصل آبادی علیہ الرحمہ آپ دے کولو انہاں نے علم الحدیث پڑھیا ہے، حضرت مولانا مصطفی رضا خان اعلی حضرت علی رحمہ آپ دے بیٹے دے کولو انہاں نے علم الحدیث پڑھیا ہے، اعلی حضرت فاضل بریلوی دے کولو انہاں نے علم الحدیث پڑھیا ہے، حضرت شاہ آل رسول مہار حروی رحمت اللہ تعالی علیہ آپ دے کولو انہاں نے علم الحدیث پڑھیا ہے، شاہ عبدالعزیز محدث دہلوی دے کولو انہاں نے علم الحدیث پڑھیا ہے، امام الہند شاہ ولی اللہ دہلوی علیہ الرحمہ آپ دے کولو انہاں نے علم الحدیث پڑھیا ہے، حضرت ابو طاہر المادانی دے کولو انہاں نے علم الحدیث پڑھیا ہے، حضرت ابراہیم بن حسن الشہرازوری دے کولو انہاں نے علم الحدیث پڑھیا ہے، حضرت احمد ابن محمد البادری دے کولو انہاں نے علم الحدیث پڑھیا ہے، حضرت احمد ابن علی الشناوی دے کولو انہاں نے علم الحدیث پڑھیا ہے، محمد ابن احمد الرملی دے کولو انہاں نے علم الحدیث پڑھیا ہے، شیخ الاسلام زکریا انصاری دے کولو انہاں نے علم الحدیث پڑھیا ہے، حافظ ابن حجر دے کولو انہاں نے علم الحدیث پڑھیا ہے، حضرت امام زین الدین عراقی دے کولو انہاں نے علم الحدیث پڑھیا ہے، حضرت احمد ابن ابی طالب دے کولو انہاں نے علم الحدیث پڑھیا ہے، حضرت سراج الدین مبارک بن حسین دے کولو انہاں نے علم الحدیث پڑھیا ہے، حضرت عبداللہ بن عیسیٰ دے کولو انہاں نے علم الحدیث پڑھیا ہے، حضرت عبد الرحمن بن محمد بن مظفر الداودی دے کولو انہاں نے علم الحدیث پڑھیا ہے، حضرت امام سرخسی دے کولو انہاں نے علم الحدیث پڑھیا ہے، حضرت امام محمد ابن یوسف الفربری دے کولو انہاں نے علم الحدیث پڑھیا ہے، شیخ العرب والعجم امیر المومنین فی الحدیث امام بخاری دے کولو انہاں نے علم الحدیث پڑھیا ہے، حضرت مکی بن ابراہیم دے کولو انہاں نے علم الحدیث پڑھیا ہے، حضرت یزید ابن ابو عبیدہ دے کولو انہاں نے علم الحدیث پڑھیا ہے، حضرت سالم ابن اقوا دے کولو انہاں نے علم الحدیث خود رسول اللہ دے کولو پڑھیا ہے۔ توجہ ہے سجنا ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ قبل اس دے کہ میں حدیث پاک شروع کرا میرے ذہن دے اندر حضرت امام احمد ابن حنبل رضی اللہ تعالیٰ عنہ آپ دی اسے ہی گل دی مناسبت دے نال گل پئی ہوندی ہے، سنانا وا ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ حضرت امام احمد ابن حنبل آپ سرکار نو جدوں خلق قرآن دے فتنے دے اندر آپ سرکار نو گرفتاریاں ہوئیاں تے ہاتھ دے اندر ہتھ کڑیاں تے پیراں دے اندر بیڑیاں پائیاں گئیاں، آپ نو دکھاں تکلیفاں دے نال بڑا پریشان کیتا گیا ہے، خود بیان فرما دے نے مینوں 70 یا 80 کوڑے انج دے وجے نے، اگر ہاتھی نو بھی وج جاندے تے ہاتھی بھی بلبلا اٹھنا سی، پر جدوں مینوں کوڑے وجدے سن میرے منہ دے وچوں ہائے تے وائے دی آوازاں نہیں سناندیاں، میرے منہ دے وچوں الحمدللہ دی آوازاں آ جاندیاں سن۔ ادھر ویکھ صبر دا اور استقامت دا شہنشاہ حضرت امام احمد ابن حنبل رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار ادھر ویکھنا مینوں گل یاد آندی ہے، پھر جس مناسبت دے نال میں آپ دے ول گل موڑی ہے وہی گل میں سنانا وا، پر ایک گل یاد رکھیا جے، حضرت امام احمد ابن حنبل آپ جنوں جیل دے اندر سن، آپ دا بیٹا تہجد دے ویلے آپ دے واسطے تازہ تے گرم پانی لے کے آندا ہے، ویکھدا ہے حضرت امام احمد ابن حنبل آپ سرکار سجدے دے اندر پے کے رب دی بارگاہ دے اندر دعا
دعاواں کر رہے نے عرض کر دینے مولا یا رب سونیا اے جڑا ابو الحیثم ہے یا رحم اللہ ابو الحیثم مولا کریم سونیا ابو الحیثم دیوتے مہربانیاں فرما ابو الحیثم دیوتے مہربانیاں فرما اون دی بخشش فرما اونوں ہدایت نصیب فرما آپ دا بیٹا ہاتھ بن کے عرض کردا ہے ابا جی میں تواڈے واسطے راتاں جاگنا وا تا دے پانی دا اہتمام کر کے تواڈی بارگاہ دے اندر لے کے آنا وا انہیں درداں دے نال تساں میرے واسطے تے دعاواں نہیں کردے جنہیں درداں دے نال ابو الحیثم واسطے دعاواں کردے ہو اے ابو الحیثم کون ہے آپ نے فرمایا بغداد دا سارے نالوں مشہور معروف ڈاکو ہے حضور حیرانگی والی بات ہے تساں ڈاکو دے واسطے انہیاں دعاواں تے درداں تے جناب والا گڑ گڑا کے سجدے دے اندر پے پے کے تے دعاواں کس وجہ نال کردے ہو آپ نے رو کے فرمایا او میرے پترا تینوں پتہ نہیں ہے وہ جس وقت عباسی خاندان دے بادشاہاں نے میرے جسم دے اوتے کوڑے برسائے کہ تو قرآن مجید نو اللہ تعالیٰ دی مخلوق نہیں مننا ہے تو مولا تعالیٰ دی صفت مننا ایک علمی مسئلہ ہے میں ادھر نہیں جاندا تو رب العالمین دا قرآن رب دی مخلوق نہیں سمجھنا ہے رب دی مخلوق من لے وگرنہ تیری چمڑی ادھیر دیتی جائے گی وگرنہ تیرے جسم تو تیری چمڑی نو جدا کر دیتا جائے گا میرے دل دے اندر ماڑا جا خوف پیدا ہویا کہ اسلام دے اندر اجازت ہے جدو جان دے چلے جان دا خطرہ ہوئے تے بندہ مسئلہ بدل لوے اس وقت اللہ تعالیٰ دی طرفوں پکڑ نہیں ہوندی میرے دل دے اندر خیال پیدا ہویا اس حال دے اندر کہ میرے منہ دے اتے سیاہی مل کے مینوں گدے دے اتے بٹھا کے جدو بغداد دیاں گلیاں دے اندر چکر کڑایا جا رہا سی او میلا بھی یاد کر حضرت امام احمد ابن حنبل مسند حدیث تا شہنشاہ جدو مسند حدیث تے بیٹھدا ہے امام بخاری ورگا بھی جنہ دے سامنے ڈھکوٹنے ٹیکدا نظر آوندا ہے وڈے وڈے وقت امام جنہ دے اگے ہاتھ بن کے بیٹھے نظر آوندے نے آپ نو اس حال دے نال مسند حدیث تو اٹھایا گیا ہے آپ دی داڑھی تو پکڑ کے تے گلی دے اندر گھسیٹیا گیا ہے حضرت امام احمد ابن حنبل فرماندے نے وہ جدوں گدے دے اوتے بٹھا کے مینوں ذلیل کرن دے واسطے بغداد دیاں گلیاں دے اندر پھرایا جا رہا ہے میرے سامنے ایک بندہ آیا اونے میرے گدے دی لگام نو پکڑ کے آکھیا احمد ابن حنبل جاننا ہے میں کون ہاں میں آکھیا میں نہیں جاندا تو کون ہے اونے آکھیا میں زمانے دا ڈاکو ابو الحیثم اے عباسی خاندان دے بادشاہاں نے مینوں 12,000 کوڑے مارے نے نہ میں چوری منیا وا نہ میں چوری چھوڑی ہے میں جناب والا جھوٹ دی خاطر تے گناہ دی خاطر ایڈا مضبوط ایڈا پکا وا دس تو سچا ہے یا جھوٹا ہے آپ نے فرمایا مولا دی قسم ہے میں اپنے مسئلے دے اندر سچا وا او چور کہن لگیا یاد رکھ لے احمد ابن حنبل اگر اپنا مسئلہ بدل جاوے گا قیامت والے دن جدو تو جنت وال جان لگے گا تے میں رب دی بارگاہ دے اندر شکایت کراں گا مولا میں جھوٹا ہو کے اپنی گل تو نہیں بدلیا احمد ابن حنبل سچی گل تو جناب والا مار دے ڈر دی وجہ نال کیوں بدل گیا ہے مولا اے دیکھو اے نو جناب والا اگر میں دوزخ دے اندر جاواں تے اے جنت دے اندر کیوں پیا جاندا ہے میں مارا کھا دیاں پر غلط گل نو نہ چھوڑیا اے مارا دے ڈر دے اندر سچیاں گلاں تو بھی پیچھے ہو گیا میں رب دی بارگاہ دے اندر شکایت کراں گا حضرت امام احمد ابن حنبل فرماندے نے جدوں نے میرے سامنے گل کیتی ہے اون دی گل تیر وانگو میرے دل دے اندر اتر گئی ہے پھر میں مارا کھانیاں گوارا کیتیاں نے پر نبی دے دین دا مسئلہ بدلا گوارا نہیں کیتا او ابو الحیثم اپنی نصیحت دے نال احمد ابن حنبل نو مضبوط کر گیا ہے تاں کر کے میں ان دے واسطے دعاواں کرنا وا او سونیا ادھر ویکھ حضرت امام احمد ابن حنبل نو بادشاہ نے ہن او پچھلی گل نال میں اگلی گل نو جوڑنا وا امام احمد ابن حنبل رضی اللہ تعالی عنہ آپ سرکار نو بادشاہ نے بلایا انہیں آکھیا اج رات تیرے کول مہلت ہے سویرے میں تینوں اپنے دربار دے اندر بلا کے تیرے کول دلیلاں منگا گا میں تیرے کول دلیلاں پوچھنیاں نے کہ تو آکھنا ہے قرآن مولا دی مخلوق نہیں ہے قرآن مولا دی صفت ہے میں تیرے کول دلیلاں پوچھنیاں نے اگر دلیلاں نہ دے سکیا پھر میں
تینوں قتل کرا دیاں گا۔ وہ رات پئیے اگلا دہاڑ آیا، اگلا جدو دہاڑ آیا ہے بادشاہ نے اپنے دربار دے اندر بلایا حضرت امام احمد ابن حنبل۔ آپ بادشاہ دے دربار دے اندر پہنچے، آپ سرکار نو بادشاہ آکھدا ہے او احمد ابن حنبل ذرا دلیلاں پیش کر۔ آپ نے فرمایا میرے کول ایک ہی دلیل ہے، اج رات میں خواب دے اندر ویکھیا ہے میدان معاشر دا لگیا ہویا ہے، رب دے دربار دے اندر میں حاضر ہویا ہوں، رب نے میرے ول ویکھیا تے رب مسکرا پیا ہے۔ رب نے فرمایا احمد ابن حنبل تو میرے دین دی خاطر مارا کھاندا رہیا ہے، تینوں میرے دین دی خاطر تے میرے پیار دی وجہ نال کوڑے لگ دے رہے نے۔ جی مولا میں تیرے دین دی خاطر مارا کھا دیاں نے۔ رب نے فرمایا احمد ابن حنبل مسئلہ کیا بنیا سی؟ عرض کی تھی مولا تو جاننا ہے میں آخنا وا قرآن مولا دی مخلوق نہیں ہے بلکہ قرآن مولا تعالی دی صفت ہے۔ اللہ رب العالمین نے فرمایا او احمد ابن حنبل اے گل تو کندے کول سنی ہے؟ عرض کی تھی حضور مولا اے گل میں اپنے استاد حضرت محدث عبد الرزاق دے کولو سنی ہے۔ حضرت محدث عبد الرزاق نو بلایا گیا ہے، فرمایا اے گل کہ قرآن مولا دی مخلوق نہیں قرآن مولا دی صفت ہے، اے گل تساں کندے کولو سنی ہے؟ رب دی بارگاہ دے اندر عرض کیتی مولا اے گل میں جناب معمر ابن مسنہ دے کولو سنی ہے۔ حضرت معمر ابن مسنہ نو بلایا گیا، اے گل کہ قرآن مولا دی مخلوق نہیں صفت ہے، اے گل تساں کندے کولو سنی ہے؟ عرض کیتی مولا اے گل میں شہنشاہ حدیث امام زہری دے کولو سنی ہے۔ امام زہری نو بلایا گیا، رب العالمین جل مجدہ الکریم فرماندا ہے او زہریہ اے گل کہ قرآن مولا دی مخلوق نہیں صفت ہے، اے کندے کولو سنی ہے؟ عرض کیتی مولا میں اپنے استاد حضرت عروہ دے کولو سنی ہے۔ حضرت عروہ نو بلایا گیا، اے گل کہ قرآن مولا دی مخلوق نہیں صفت ہے، کندے کولو سنی ہے؟ عرض کیتی مولا میں ام المومنین سیدہ کائنات سیدہ اما عائشہ صدیقہ دے کولو سنی ہے، او شہنشاہ دا دربار ہے۔ حضرت سیدہ اما عائشہ صدیقہ تشریف لے آئیاں نے، فرمایا بی بی جی اے گل کہ قرآن مولا دی مخلوق نہیں صفت ہے، اے گل تساں کندے کولو سنی ہے؟ عرض کیتی مولا میں مدینے دے تاجدار حبیب خدا تیرے پاک مدینے دے تاجدار دے کولو سنی ہے۔ ادھر ویکھنا مدینے دے تاجدار تشریف لے کے آئے نے، رب نے فرمایا سونیو اے گل کہ قرآن میری مخلوق نہیں قرآن میری صفت ہے، اے گل تساں کندے کولو سنی ہے؟ عرض کیتی مولا میں جبریل دے کولو سنی ہے، جبریل نو بلایا گیا ہے، اے گل کہ قرآن مخلوق نہیں صفت ہے، کندے کولو سنی ہے؟ مولا میں لوح محفوظ تو پڑھیا ہے، رب نے لوح محفوظ نو بلایا، اے گل تیرے تے کیویں آئی ہے؟ عرض کیتی مولا میرے تے قلم نے لکھیا ہے، رب العالمین نے قلم نو بلایا، اے گل کہ قرآن میری مخلوق نہیں صفت ہے، اے گل تو کیوں لکھی ہے؟ عرض کیتی مولا میری کیا جرت ہے، میں اپنے آپ تے نہیں چلتا، میں تے تیرے حکم دیاں پابندیاں نال چلنا وا۔ رب نے فرمایا او محشر والے گواہ ہو جاؤ، قلم نے جو لوح محفوظ تے لکھیا ہے بالکل درست لکھیا ہے، لوح محفوظ تو جڑا جبریل نے پڑھیا ہے بالکل سچا پڑھیا ہے، او جبریل کولو جڑی ساڈے یار نے گل سنی ہے او جھوٹی نہیں او بھی سچی ہے، او جڑی ساڈے یار نے اما عائشہ صدیقہ نو بیان کیتی ہے او بھی گل 100% ٹھیک ہے، جو عروہ نے حضرت اما عائشہ دے کولو سنیا ہے او بھی درست ہے، جو امام زہری نے عروہ دے کولو سنیا امام زہری دے کولو حضرت معمر ابن مسنہ نے سنیا معمر ابن مسنہ دے کولو حضرت امام محدث عبد الرزاق نے سنیا، او دنیا والے او محشر والے گواہ ہو جاؤ، وہ جیڑی گل احمد ابن حنبل نے کیتی ہے جھوٹ نہیں ہے، 100% سچی کر چھوڑی ہے۔ توجہ ہے
توجہ ہے سجنوں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ آئے در ویکھنا سجنہ ہونا کہ نامدار مدنی تاجدار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ سرکار دا جڑا فرمان سنانا چاہتا تھی اس فرمان شریف والے پاسے آنا وا۔ امام بخاری رحمت اللہ تعالی علیہ سند پلے پڑھ چکیا وا۔ امام بخاری رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نے بیان فرمایا سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ الامام العادل وشاب نشا في عبادة ربه ورجل قلبه معلق بالمساجد ورجلان تحابا في الله اجتمعا عليه وافترقا عليه ورجل طلبته امرأة ذات حسب وجمال فقال إني أخاف الله ورجل تصدق أخفى حتى لا تعلم شماله ما تنفق يمينه ورجل ذكر الله خاليا ففادت عيناه۔ توجہ ہے سجنوں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ سجنہ میرے آقا نامدار مدنی تاجدار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ نے فرمایا 7 بندے جدے ہون گے وہ جدوں قیامت والا بھڑکدا ماحول وہ جدوں نفسا نفسی دا عالم ہوے گا جن دا منظر رب العالمین قرآن مجید دے اندر بیان فرماوندا ہے الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین۔ فرمایا یارانو یار بھول جان گے بڑے بڑے گوڑے یاراں دی یاریاں ٹوٹ جان گیاں ختم ہو جان گیاں۔ رب العالمین فرماندا ہے ہاں الا المتقین وہ جنہاں دیاں دوستیاں یاریاں تقوی دی بنا تے ہون گیاں ایمان واسطے ہون گیاں مولا دے پیار تے دین دی محبت واسطے ہون گیاں۔ فرمایا قیامت والے ماحول دے اندر بھی انہاں دیاں یاریاں برقرار رہن گیاں یومئذ ولدان شیبا۔ فرمایا قیامت والا دہاڑ جنہاں نو انسان بھول چکیا ہے آخرہ جہان مٹھا تے اگلا جہان کس نے ڈٹھا۔ فرمایا او جہان او ماحول اجدا ہوے گا کہ چھوٹے چھوٹے بچے بھی یکدم بوڑھے ہو جاون گے وہ دنیا دے اندر وہ جوانی دے اندر دکھ تے تکلیفاں دی وجہ نال مصیبتاں دی کثرت دی وجہ نال بڑے بڑے جوان بوڑھے ہو جاندے نے پر بچیاں نو کسے نے بوڑھیا ہوندیاں نہیں ویکھیا ہوئے گا۔ فرمایا جڑا قیامت والا دہاڑ او تے بچیاں نو بھی بوڑھا کر دے گا۔ او سجنا ادھر ویکھ رب العالمین قرآن مجید دے اندر بیان فرماوندا ہے وہ تیرے میرے غفلت دے پردیاں نو ہٹان واسطے کہ غافل انسان اپنے مولا تو دور انسان غفلت دے پردے ہٹا کے اپنے مولا نو یاد کرے تے دنیا اور آخرت سوار لوے۔ رب العالمین فرماوندا ہے یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد۔ توجہ ہے سجنوں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ ذرا غور نال رب العالمین کو جل مجدہ الکریم قرآن مجید دی آیات پہ پڑھنا وا غور نال سنیا جے تے اس دے ترجمے وال توجہ فرمایا جے رب العالمین انساناں دا تیرا میرا شکوہ کر دیا ہویا فرماندا ہے افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها۔ انہاں دے دلاں نو جندرے لگ گئے نے اے میرے قرآن وال غور نہیں کر دے اے میرے قرآن مجید دی تہواں دے اندر اتر کے قرآن مجید دے سمندر دے اندر غوطہ در ہو کے اپنی زندگی ہاں اپنی دنیا اپنی حکومت سیاست دے واسطے عظیم اصول حاصل کرنے دی کوشش نہیں کر دے۔ فرمایا مولا تعالیٰ نے قرآن دے اندر وہ جدو قیامت والا دن ہوئے گا فرمایا تو دیکھے گا وہ بڑے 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 بادشاہ وہ بڑے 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 ظالم بڑے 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 خونخوار بڑے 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 دھندے بڑے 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 نواب ولو
ترى إذ المجرمون ناكسوا رؤوسهم عند ربهم مولا فرماندا ہے انہاں دے سر نیویں ہو جان گے وہ تیرے رب دے دربار دے اندر جھکے ہون گے شرمندہ ہون گے انہاں نو سر اٹھان دی طاقت نہیں ہوے گی وہ سجنا اے حال قیامت نے بنا چھڑنا ہے اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى لها مولا تعالی فرماندا ہے وہ جدوں قیامت والا دہاڑ آئے گا وہ ایڈی وسیع زمین مولا دی امر کن دی اگے ہل پوے گی زلزلہ برپا ہو جائے گا دنیا دا نظام درم برم ہو جائے گا یوم نطوی السماء کطی السجل للکتب کما بدأنا اول خلق نعید مولا تعالیٰ فرماؤں ہے آسمان انہوں میں واپسی لپیٹ دیتا جاوے گا وہ سجنا اجدہ محول رب العالمین جلہ مجدہ الکریم نے قیامت متعلق بیان فرمایا ہے وہ سجنا ادھر فرمایا ایسے ماحول دے اندر وہ جدوں پیاس دی وجہ دے نال زباناں باہر ہون گیاں وہ جدوں سوا نیدے تے سورج ہوئے گا زمین تانبے دی ہوے گی ایسے وحشتناک ماحول دے اندر جدوں کلیجے پھٹ دے ہون گے ہاں رب العالمین فرماوندا ہے یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ رب فرماوندا ہے یارانو یار بھول جان گے سجنا نو سجن بھول جان گے ادھر ویکھ قسم خدا دی کر کے آنا او گھر والیاں جنہاں نال ڈاڈا پیار ہوندا ہے وہ جنہاں دی خاطر لوگ دین ایمان قرآن ہر شے نو کن کر کے آخدے نے گھر والیے تو راضی ہو جا فرمایا انج دا ماحول کہ گھر والیاں دی یاد نہیں رہن گیاں اولاد ماں پیاں نو یاد نہیں رہے گی ماں پیاں نو اولاد یاد نہیں رہے گی ایسے ماحول دے اندر میرے مدینے دے تاجدار نے فرمایا درخت ختم ہو جان گے آسمان دا سائبان بھی ختم ہو جاوے گا اس حالت دے اندر رب دے عرش دا سایہ ہوئے گا رب دے عرش دا سایہ ہوئے گا فرمایا 7 بندے انج دے نے جنہاں نو مولا بلا کے فرمائے گا او میرے بیلیو دھوپے چ کیوں کھلوتے ہو آؤ ساڈے عرش دی چھاں تھلے آ کے کھلو جاؤ توجہ ہے سجنوں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ پہلے حدیث پاک دا ترجمہ کرنا وا او سونےو ذرا غور نال تے توجہ نال گلاں نو سنیا جے اور دل دے اندر بٹھان دی کوشش کریا جے اساں اپنے نبی دے فرمان تو مون اپنے کناں نو دور کیتا ہے قسم خدا دی کر کے آنا زمانے دے اندر ذلت دا نشان بن گئے ہیں تباہی دا نشان بن گئے ہیں قدیوں ویلا سی کہ حضرت فاروق اعظم مرگے بادشاہ انہاں دے پیرا دے کھڑکار دی وجہ دے نال وہ دنیا کفر دے بادشاہاں دے متھیاں تے پسینے آ جاندے سن کدی او ویلا سی سلطان صلاح الدین ایوبی دا نام آوندا ہے تے تختاں تے بادشاہ بیٹھن والے قسم خدا دی کر کے آنا انہاں دے وجود تے کپ کپی تاری ہو جاندی دی ہن ساڈے کول ہر شے ہے دنیا بھی ہے مال بھی ہے دولت بھی ہے پیسہ بھی ہے ٹیکنالوجی بھی ہے بم بھی ہے اسلحہ بھی ہے ہر شے ہے پر دین نہیں غیرت نہیں ایمان نہیں اپنا دل دماغ دا تعلق خدا رسول تو کٹ بیٹھے ہیں وہ جڑاں وہ جڑیاں جڑا ایمان والیاں جڑاں سن وہ ایمان والیاں جڑاں وہ جڑیاں گنبد خضرا نال جڑیاں ہویاں سن وہ جڑاں تو درخت جدا ہو گئے ادھر ویکھ جویں خشک تنا ہوندا ہے ویران تنا ہوندا ہے اجڑیا تنا ہوندا ہے حال و بحال تنا ہوندا ہے وہ جن دے پتے خشک ہو چکے ہوندے نے وہ تیرے میرے ایمان دیا حالتاں بن گئیاں اندر دل ضمیر تے روح دیا حالتاں بن گئیاں اور روح تینوں مینوں ادھر ویکھ پکار دیے پئی وہ اپنے جسماں دی سہولت دا سامان کرنا ہے اپنے جسماں نو سوارن دا سامان کرنا ہے کوئی میری زندگی دا بھی سامان کر لے کوئی مینوں بھی سوارن دا سامان کر لے
ریاستہ بھی گنبد خضرا دے نال جوڑ لے قسم خدا دی فلماں نال ڈرامیاں نال ناولاں دے نال نیٹ دی گندگی دے نال رشتہ ٹوٹ دے سکدا ہے کدے جڑ نہیں سکدا اے اودے ہی جڑدا ہے وہ جدوں امت مسلمہ دے سامنے یورپ دے زندگی گزارن دے اصول نہیں ہوندے اصول رب دے قرآن دے ہوندے نے یا نبی دے فرمان دے ہوندے نے توجہ ہے سجنوں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ ہاں سجنا جس دور پہ نازا تھی دنیا وہ دور مسلمان بھول گئے جس دور پہ نازا تھی دنیا وہ دور جس نو فاروق اعظم دا دور آکھدے نے وہ دور جس نو عمر بن عبدالعزیز دا دور آکھدے نے وہ دور وہ جس نو سلطان صلاح الدین وہ سلطان اسلام دا دور آکھدے نے وہ دور ہاں جس دور پہ نازا تھی دنیا وہ دور مسلمان بھول گئے غیروں کا فسانہ یاد رہا اپنی کہاں غیروں کی کہانی یاد رہی اور اپنا فسانہ بھول گئے اس قوم نے دنیا دے اندر کدوں اٹھنا ہے وہ جس قوم نو اپنے وڈیریاں دیا کہانیاں یاد نہ ہو وہ جس قوم نو خیراں دے سبق یاد ہو خیراں دیا گلاں یاد ہو ہاں انہاں نو جناب والا وہ دنیا دے اندر خیرت دے نال تے وقار دے نال زندگی گزارن دا خدا موقع ملنا ہے یہ درویش آقا نامدار مدنی تاجدار نے فرمایا 7 بندیاں نو رب العالمین عرش دی چھاں دے گا وہ 7 بندے تواڈے سامنے گرنا وا فرمایا الامام العادل توجہ نال سنیا جے اپنے نبی دا پیغام اپنی اجڑی امت دے واسطے اپنی برباد امت دے واسطے وہ جنہ زندگیاں برباد کیتیاں وہ جنہ اپنے ایمان دین دا رشتہ قرآن تے اپنے نبی دے فرمان تو کٹ دیتا انہاں دے واسطے میرے نبی دا پیغام ہے فرمایا الامام العادل فرمایا او بادشاہ جڑا عدل و انصاف والا ہوئے گا وہ جڑا قوم دے نال انصاف تے رحم والا معاملہ کرن والا ہوئے گا رب دے قرآن دا قانون چلاون والا ہوئے گا فرمایا رب العالمین ایسے بندے نو بھی قیامت والے دہار عرش دی چھاں دے گا اگے میرے مدینے دے تاجدار نے فرمایا سنیا جے وشاب نشأ فی عبادت ربہ وہ جدی جوانی چڑھیے بازوان دے اندر زور آیا ہے سینے دے اندر خواہش کا طوفان اٹھیا ہے جدو نفس اپنے آپ تو بے قابو ہویا ہے فرمایا انہیں اپنے آپ تے قابو پایا ہے انہیں اپنی جوانی نو سنبھالیا ہے اپنے نفس دی خواہش نو ٹھلیا ہے ناشا فی عبادت ربہ ان دی جوانی دے لمحات زنا بدکاریاں غیر محرم عورتاں دیاں تصویراں تک دیاں برباد نہیں ہویاں مولا دی یاد دی اندر رب دے ذکر دے اندر اللہ دی عبادت دی اندر تہجد گزاریاں دی اندر مولا دے قرآن دی تلاوتاں دی اندر انہاں نے رات دیاں تنہائیاں نو وہ ادھر ویکھ گندیاں محفلاں دے نال میلا کچیلا نہیں کیتا رات دیاں تنہائیاں مولا دی یاد روندیاں گزر گئیاں فرمایا ایسے نوجوان نو رب سونا ویکھ کے مسکراوے گا نال اپنے عرش دی چھاں وی عطا فرماوے گا اگے میرے نبی نے فرمایا وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسْجِدِ فرمایا او نوجوان او بندہ جندہ دل ہمیشہ مسجد نال جڑیا رہندا ہے ادھر نماز پڑھی ہے نماز پڑھ کے باہر نکلیا ہے نماز پڑھ کے باہر نکلیا ہے پر دل دی اندر خیال ہی ہے کدوں ویلا آئے گا میں مسجد وال جاواں گا مولا دی یاد کراں گا رب دے گھر دا مہمان بناں گا وہ سجنا ادھر ویکھ فرمایا ایسے بندیاں نو میرا عرش دی چھاں دے گا اگے میرے نبی نے فرمایا وَرَجُلَانِ تَحَابَّا فِي اللَّهِ
اجتمع علیہ وافترق علیہ، فرمایا او بندے او دو یار بیلی، او دوست جنہاں دا اکٹھیا ہونا یا جدا ہونا مولا دے دین واسطے ہوئے گا، مولا دے پیار واسطے ہوئے گا، اسلام دی سربلندی واسطے ہوئے گا، اے نا کہ رل بیٹھ کے کسے دی عزت نو چھیڑیا، رل بیٹھ کے کسے دیاں برائیاں بیان کیتیاں، نا جدوں بھی اکٹھے ہوئے نے اسلام دیاں تے دین دیاں گلاں کیتیاں، ایمان دی حفاظت دیاں گلاں کیتیاں۔ فرمایا رب العالمین اے یارا بیلیاں نو بھی عرش دی چھاں دے گا۔ اگے میرے مدینے دے تاجدار نے فرمایا غور نال گل نو سنیا جے، ورجل طلبته امرأة ذات حسب وجمال فقال انی اخاف اللہ۔ میرے آقا نامدار نے فرمایا او بندہ جنوں عورت نے برائی دی دعوت دیتی، عورت نے برائی دی دعوت دیتی، او بندیا خدا دیا میرے نال برائی کر، زنا کر، عورت ہے بھی مال والی، عورت ہے بھی خوبصورت، میرے نبی نے دو گلاں بیان فرمائیاں، جڑی دعوت دین والی ہے برائی دی، فرمایا مال والی بھی ہے، حسن و جمال والی بھی ہے۔ انہیں جدو عورت دی دعوت نو سنیا وہی لفظ بولے جنہیں حضرت یوسف پیغمبر نے بولے سن، انی اخاف اللہ، او بی بی میں اپنے رب تو ڈرنا ہوں، تیری آکے تیری گل من کے میں اپنے رب نو ناراض نہیں کر سکتا۔ فرمایا ایسا بندہ جدو قیامت والا دہاڑ آوے گا رب ویکھ کے مسکرائے گا اور اس نو اپنے عرش دی چھاں عطا فرمائے گا۔ اگے میرے مدینے دے تاجدار نے فرمایا ورجل تصدق اخفى حتى لا تعلم شماله ما تنفق يمينه، میرے نبی نے فرمایا جڑا بندہ رب دے راہ وچ خرچ کردا ہے، اللہ دے راہ وچ دیندا ہے، میری ایک گل سنیا جے، ذرا غور نال میری گل نو سنیا جے، اللہ رب العالمین قرآن مجید فرقان حمید دے اندر بیان فرماتا ہے او جڑے ایمان والے نے رب دے راہ تے خرچ کر دے، قرآن چکو قرآن مجید جلدی کرو ذرا اونچی آواز نال بولو نا سبحان اللہ۔ ایمان والے نے رب دے راہ تے خرچ کر دے نے، کس نیت نال خرچ کر دے نے، انہاں دا ذوق کیا ہوندا ہے، انہاں دے اندر دا وجدان کیا ہوندا ہے، انہاں دے اندر دی عقیدت کیا ہوندی ہے، انہاں دے اندر دی محبت کیا ہوندی ہے۔ او سجنا میں رب دا قرآن پڑھنا وا توجہ ہے، ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ تو جو ہے سجنوں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ مولا تعالیٰ فرماتا وَمَثَلُ الَّذِينَ يُنْفِقُونَ أَمْوَالَهُمُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَتَثْبِيتًا مِنْ أَنفُسِهِمْ، مولا تعالیٰ فرماتا ہے وہ جڑے ایمان والے نے رب دے راہ تے خرچ کر دے نے، رب دے راہ تے دیندے نے، کس نیت دے نال دیندے نے تاکہ مولا راضی ہو جاوے تے ساڈے اندر نو ٹھنڈ پے جاوے۔ توجہ ہے سجنا ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ او یارو ادھر ویکھنا مولا تعالی جل مجدہ الکریم قرآن مجید دے اندر فرماوندا ہے وہ جڑے ایمان والے نے وہ جدوں رب دے راہ تے دیندے نے اوکھ محسوس نہیں کردے، بھار محسوس نہیں کردے، ادھروں رب دے راہ تے دیندے نے، ادھروں انہاں نو ٹھنڈ پہنچدی ہے، ادھروں چین پہنچدا ہے، ادھروں قرار پہنچدا ہے۔ رب دے راہ تے دیندے اگر بھار محسوس ہوئے سمجھ لے اندر ایمان ناقص ہے، جدو ایمان کامل ہوئے پھر رب دے راہ تے دیندیاں مومناں نو اوکھ محسوس نہیں ہوندی، ادھر رب دے راہ تے دیندے نے انہاں نو ٹھنڈ پیندی ہے، انہاں نو چین آندا ہے، انہاں نو سرور آندا ہے، انہاں نو سواد آندا ہے۔ خیر میرے مدینے دے تاجدار نے فرمایا رب دے راہ تے دیندا ہے، اللہ دے راہ تے دیندا ہے لکا کے چھپا کے کہ سجے ہاتھ نال دیوے کھبے نو پتہ نہیں لگدا، اس طرح چھپا کے دنیا نو مخان واسطے نہیں، بڑیائی واسطے نہیں، ہاں اپنے
اپنی شہرت واسطے نہیں صرف مولا دی رضا واسطے فرمایا ایسا بندہ قیامت والے دن مولا اس نو عرش دی چھاں دے گا ستواں میرے مدینے دے تاجدار نے فرمایا ورجل ذکر اللہ خالیا ففادت عیناہ فرمایا او بندہ جڑا تنہائی دے اندر بیٹھا ہے کلیاں بیٹھا ہے انہوں کوئی ویکھن والا نہیں مولا دی یاد کردا ہے مولا دے احسان یاد کردا ہے اگلے جہان دے حالات نو یاد کردا ہے ففادت عیناہ اون دی اکھاں وچوں آنسو جاری ہو جاندے نے او رو پیندا ہے اکھاں وچوں تربتر آنسو جاری ہو جاندے نے فرمایا ایسا بندہ جدوں قیامت والے دہاڑ رب دی بارگاہ دے اندر جاوے گا رب العالمین انہوں دھوپ وچ سڑن نہیں دے گا اپنے عرش دی چھاں دے چھوڑے گا اے ہون میں جناب انہوں نے سامنے 7 گلاں پوریاں کی تھی کتنی ہو گئی نے بولو 7 گلاں ہو گیا ہون میں اے 7 گلاں نے اگر انہاں دی تفصیل تشریح کیتی جاوے ڈھیر سارا وقت چاہیدا ہے اے جڑیاں 7 گلاں میں بیان کیتیاں نے 7 بندے ان دے وچوں صرف اور صرف ایک قسم نو تھوڑا جا کھول کے میں جناب انہوں دے سامنے بیان کراں گا تے گل مکاواں گا ذرا اونچی آواز نال بولو سبحان اللہ ہر ایک گل دے اندر ڈھیر ساری تفصیل ہے ڈھیر ساری وضاحت مگر میں ہر ایک گل دی تفصیل والے پاس نہیں جاندا وقت بھی اپنے کول بالکل تھوڑا ہے میں جناب دے سامنے صرف ایک گل دی تھوڑی جی وضاحت کرنا وا اگر جناب دی توجہ ہوئے تو ذرا اونچی آواز نال بولو سبحان سنو مدینے دے تاجدار صلی اللہ تعالی علیہ والہ وسلم آپ نے فرمایا ورجل نے فرمایا وہ بندہ طالبت ہو جنوں بلایا کس نے امرأۃ عورت نے بلایا ادھر ویکھو سونے ہو فلماں دے سبق تے کنجراں دے سبق ہور ہوندے نے مدینے دے تاجدار دے اپنی امت دے واسطے سبق کچھ ہور نے پر یاد رکھ لو کنجراں واسطے سبق کنجراں دے ہوندے نے اور محمد مصطفیٰ دے غلاماں دے واسطے کنجراں دے سبق نہیں ہوندے محمد مصطفیٰ دی تعلیمات آپ دے فرمان ہوندے نے اور اللہ تعالیٰ دے پاک بندیاں دے سبق سمجھ آ رہی ہے نا اور نال گل سن فرمایا دعوت دیتی ہے کس نے عورت نے دعوت دیتی ہے عورت ہے امرأت ذات حسب چھوٹے خاندان دی نہیں اونچے بڑے خاندان دی و جمال اور حسن و جمال بھی ڈھیر ہے باوجود اس دی دعوت ہے ایک ہے ماڑی جی سرخی دا اولارا ویک کے کہ دلی بے قابو ہو جاوے اپنے ہاتھ چنا روے کتا بن کے رلدہ ہوئے نا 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 عورت دی طرف دعوت بھی ہوئے ہوندہ زیب و سنگھا حسن و جمال اپنے ہوش دے ہوئے وہ دعوت دے برائی وال بلائے زنا وال بلائے یہ اپنی مردانگی یہ اپنی ہمت اور ایمان دی جرت اور استقامت نال ود کے چڑھ کے خشورانہ غیرت مندانہ مسلمانہ ایمان دے نال بھرپور جواب دے او بی بی میں تیرے آنکھیں لگ کے اپنے رب کو ناراض کرا چھٹ دی لذت دی خاطر دو لمحان دی لذت اور سرور دی خاطر میں اپنے مولا نو ناراض کراں میں ایڈا چول نہیں ہاں جا دفے ہو جو آندہ ہی کر لے ایسا اپنے رب نو ناراض نہیں کر سکتے تے اپنے رسول پاک نو ناراض نہیں ایسے بندے دا رب مول کنج پائے گا جدو رب دے سامنے قیامت والے دیہاڑ آئے گا نا رب ویکھ کے مسکرائے گا بیلیا تو دھوپ وچ نا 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 دوجے باویں دھوپ وچ مگر تو ادھر آئے تیرا مولا خیر فرمائے اس عرش دے سائے تے لکھ لو کیوں دنیا دے اندر تو آدھے نفس نو بڑا ساڑیا سی اج تینوں ایسا سڑن نہیں دیا گے توجہ ہے ذرا ذوق نال بولو سبحان اللہ جس طرح کہ رب نے قرآن مجید دے اندر حضرت یوسف علیہ السلام دا واقعہ بیان فرمایا ان دے وچوں ایک خاص گل ول تہاڈی توجہ کرانی ہے اگر غور ہوئے تو اونچی آواز نال بولو سبحان اللہ
توجہ ہے اللہ رب العالمین جل مجدہ الکریم فرماؤں دے وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الابواب وقالت هيت لك قال معاذ الله انه ربي احسن مثواي انه لا يفلح الظالمون او سجنو حضرت یوسف علیہ السلام توجہ آپ سرکار وغلقت الابواب 7 کمرے نے تالا لگیا ہویا ہے غور نال میری گل نو سنیا جے نتیجہ بڑا عظیم ہوئے گا اور سجنا جدوں 7 تالے لگے کمرے دے اندر جناب زلیخا کھلوتی ہوئیاں ہاتھ بن کے آکھے پیرا دے ہاتھ رکھے نے اے یوسف دیر نہ کر وقالت ہے تلک جلدی کر دیر نہ کر کوئی رکاوٹا نہیں کوئی پابندی نہیں ادھروں یہ گل بھی کر دی ہے ادھروں نے اپنے بوت تے کپڑا پایا ہے آپ نے فرمایا بی بی کی پہ کرنی ہے ہاتھ بن کے آخ دیئے میرا خدا ہے میں دے تو حیا پہ کرنی ہے تائیں دے تے کپڑا پا چھڑیا ہے فرمایا جھلیے وہ تیرے رب تے کپڑا آ جائے تیرا رب تے نہیں ویکھدا میرا رب تے زمین دیاں تہواں وچ بھی ویکھدا ہے جے تو اپنے رب تو حیا کرنی ہے میں اپنے رب تو کیوں نہ حیا کراں توجہ ہے اور سن فلمہ دا رخ کسے اور پاسے ہوندہ ہے مولا دے قرآن دا سبق کسے اور پاسے پہ جانتا ہے سونے آجے توجہ اے جدو گل ہوئی ہے جناب زلیخا نے مجبور کیتا ہے حسن جوانی عروج تے ہے حضرت یوسف علیہ السلام دی بھی جوانی دا آغاز ہے جس وقت بیوی نے مجبور کیتا ہے آپ سرکار ان دی گل سن رہے ہیں ویکھیا ہے روشن دان دی اندر جناب یعقوب پیغمبر دی صورت پاک ظاہر ہوئی ہے آپ نے منہ دے اندر انگل پائی ہے فرمایا بی بی او بیٹا اس عورت دی آنکھیں لگ کے اپنے باپ دی چٹی داڑھی تے داغ نہ لوائی اپنی نبوت والی چٹی چادر تے داغ نہ لوائی اے گل جدو حضرت یعقوب پیغمبر نے کیتی ہے حضرت یوسف علیہ السلام آپ رو پہ عرض کیتی ہے مولا ابا جی کی کراں 7 کمرے نے تے تالا لگیا ہوئے بڑے بلاوے میں چاہ گیا فرمایا دوڑنا تیرا کم ہوئے گا تالے توڑ دینا رب العالمین کا کم ہوئے گا جڑی اگلی گل ہے بڑے مزے والی گل ہے وہ سونیوں ادھر ویکھنا توجہ مفسرین کرام نے لکھیا ہے حضرت یوسف علیہ السلام دوڑے دروازے دے جدرے ٹوٹ گئے دروازے کھل دے گئے فرمایا اے گل یوسف علیہ السلام نال خاص نہیں سی یوسف علیہ السلام نال خاص نہیں سی بلکہ قیامت تک جڑا نوجوان ایسے ماحول دے اندر اپنے آپ نو بچان واسطے توڑا لائے گا وہ جویں رب نے یوسف علیہ السلام واسطے چدرے توڑے میں وہ دے واسطے بھی رب سونا چدرے توڑ چھوڑے گا توجہ ہے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ توجہ نال میری گل نو سنیا جے آپ سرکار نے فرمایا قال معاذ اللہ آپ نے جری گل کی تھی بڑے غور نال سنو نالی آپ نے فرمایا انہو ربی احسن مسواج انہو لا یفلح الظالمون آپ نے فرمایا بی بی انہو ربی احسن مسواج فرمایا
جڑا تیرا سر دا سائیں جڑا تیرا شوہر ہے انہیں مینوں پالیا ہے انہیں مینوں گھر دے اندر ٹھکانہ دیتا ہے انہیں مینوں پالیا ہے انہو لا یفلح الظالمون انہیں مینوں پالیا ہے میں ان دی امانت دے اندر خیانت کراں گا تے ظالم بن جاواں گا توجہ ان دی امانت دے اندر خیانت کراں گا تے ظالم بن جاواں گا ان دی امانت دے اندر خیانت کراں گا تے ظالم بن جاواں گا مفسرین کرام نے لکھیا ہے آپ نے یہ گل جڑی کیتی سی کہ اونے مینوں پالیا ہے میں ان دی امانت دے اندر خیانت نہیں کر سکدا حقیقت دے اندر جناب زلیخا نو شرم دیوائی ہے او بی بی اونے مینوں 4 دن پالیا ہے میں ان دی امانت وچ خیانت نہیں کردا تینوں نے 40 سال پالیا ہے تو ان دی امانت وچ خیانت کیوں پہ کرنی ہے توجہ نہیں فرمائی تو جو ہے سجنوں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ آپ نے فرمایا توجہ آپ نے فرمایا انہیں میں نے پالیا ہے میں ان دی امانت دے اندر خیانت کیوں کراں حقیقت دے اندر بی بی نو سمجھایا ہے او بی بی ظالم کیوں بن گئی ہیں انہیں میں نے 4 دن پالیا ہے میں ان دا ایڈا حیا کرنا وا میں ان دا ایڈا حیا کرنا وا ان دی امانت وچ خیانت نہیں کر رہا تے تیری عزت تیرے سر تے سائیں دی امانت ہے تینوں نے 40-50 سال تک پالیا ہے تو ان دی امانت دے اندر خیانت کیوں بھی کرنی ہے کچھ حیا کر وہ سجنا یہ واقعہ بڑا عظیم لمبا ہے میں جس خاص نقطے وال جناب رو لے کے جانا چاہتا سا اس نقطے والا ہونا وا جدوں بیویاں نے ادھر ادھر شور شرابہ کیتا شورا ہو گیا جناب زلیخا دا جدوں شورا ہویا زبانہ بند نہیں ہو رہی تے اعتراض کرنا لیاں دی زبانہ بند ہی کدوں ہوندیاں نے انہوں نے بولنا ہی بولنا ہوندہ ہے انہوں نے تے زبانہ کھولنیاں ہی کھولنیاں ہوندیاں نے بڑی پریشان زلیخا اندہ منہ کی میں بند ہوئے لگتا ہے کسی فقیر نال ملاقات ہوئی ہونی ہے انہیں آکھیا ہونا ہے زلیخا نے آکھیا ہونا ہے پیر جی بابا جی زمانہ تانے مار دے زبانہ کھل گئیاں نے بند نہیں ہوندیاں کی کرا کوئی مناظرہ آوے نا ایویں گلاں زبانہ مناظریاں نال بند نہیں ہونیاں جڑا آپ تکیا یہ نور وخا دے او بابا اینا دیا زبانہ کیویں بند ہون گیا میں آکھیا ایویں بند نہیں ایویں بند نہیں ایویں بند نہیں جڑا کچھ آپ تک آئی ذرا اینا نو بھی بخا دے پھر پتہ لگے گا اینا دیا زبانہ کیویں کھل دیاں نے توجہ ہے یہ گلاں تے بڑیاں نے پر میں انہاں گلاں دے پاس نہیں جاندا کیونکہ وقت تھوڑا ہے اصل نقطے وال جانا وا توجہ ہے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ او سجنا ادھر ویکھنا توجہ جناب زلیخا نے انہاں دی دعوت پکائی ہے پتہ لگیا کسے نو بلاویں وچ کرنا ہوے تے دعوتاں نال او بلاویں وچ کرنا دی دعوت پکائی ہے دعوت پکا کے روٹی کھوائی ہے نال سیب رکھے نال چھریاں رکھ دیتیاں رب دا قرآن گل کیوں بیان کردا ہے پھل نے چھریاں ہاتھ وچ پکڑائیاں اشارہ دیتا کہ پھل مہمان نو کٹ کے نہیں اوویں دینے چاہیے نے نال چھری پکڑاؤ اپنی مرضی نال بھاویں چھلکے لا کے کھاوے تے بھاویں اوویں کھاوے اشارہ ہے چھریاں پکڑائیاں غور نال توجہ چھڑیاں پکڑائیاں او جڑیاں بشر دیاں رٹ لان والیاں سن اے غلام ہے اے تیرا نوکر ہے مول خرید کے لیاندا ہی دل دے بیٹھی ہے جناب یوسف علیہ السلام دے کول آئی ہے عرض کر دی اللہ جبارا مہربانی کر میں تیری عزت دا خیال نہیں کیتا پر آج میری عزت دا مسئلہ بن گیا ہے مہربانی کر انہاں دیا زبانہ میں بند نہیں ہونیاں جڑا میں تکیا ہے
ذرا حجاب ہٹا کے انہاں نوں وی بخا دے۔ قرآن مجید فرماندا ہے آپ سرکار نے جدوں حجاب ہٹایا فلما رأینہ اکبرنہ وقطعن ایدیہن، جدوں آپ نے حجاب ہٹایا اپنے چہرے تو کپڑا ہٹایا بیبیاں نے تکیا، وہ جدوں بیبیاں نے ویکھیا ہے رب دا قرآن فرماندا ہے او بیبیاں ششتریاں رہ گئیاں، ادھر ویکھ چھریاں چل گئیاں، انگلاں کٹ گئیاں، خون بہہ گئے، پتہ ہی نہیں لگیا کی دا کی ہو گیا ہے، پتہ ہی نہیں لگیا کی دا کی ہو گیا ہے۔ وہ وچ لفظ کیا بولیا ما ھذا بشرا، ما ھذا بشرا، پہلے رٹ لاندیاں سن اے نوکر تے غلام ہے، ہن آکھدیاں نے بشر ہی نہیں ہے۔ بس سجنا تاں کر کے رب نے جدوں قبر دے اندر سوال کرانے نے، سمیع اللہ صاحب گل سنیا جے، جدوں قبر دے اندر سوال ہونے نے من ربوں کا، تیرا رب کون ہے، ما دینوں کا، تیرا دین کیا ہے، ما کنت تقولو فی حق ھذا الرجل، اینا دے بارے کی آندہ ہوندہ سے، اے نہیں اے کون نے نہیں، اینا دے بارے کی آندہ ہوندہ سے ہون تیرا کی نظریہ بنے ہے، نہیں نہیں نانا دنیا دے اندر دس جدو جمعے پڑھاندہ سے کی آندہ ہوندہ سے، وہ جدو محفلہ کردہ سے گلے پھاڑ پھاڑ کے تقریرہ کردہ سے، ظالمہ دس ما کنتا تقولو کی آندہ ہوندہ سے، اوے بشر مندہ سے کے نور نیڑے مندہ سے کے دور، آکھے گا مولا میں دور مندہ سا، رب فرمائے گا فرشتوں لمحہ کرو، سادہ نبی تے کول کھڑوتا ہے دور دور کی تی جا رہے ہیں۔ توجہ ہے سجنوں ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ توجہ قبر چ دیکھو نا جدو رب دی گل آئی تو رب نے پوچھا تیرا رب کون ہے، تیرا رب کون ہے، ما دینوں کا، تیرا دین کیا ہے، پر جدو مدینے دے تاجدار دی گل آئی ہے سوال بدل گیا ہے، انداز بدل گیا ہے، تو کی آندا ہوندا سے، کی آخدہ ہوندا سے، کی آندا ہوندا سے، ہن کس منہ نال آکھے گا میرے ورگا ہے، جدو اپنی اکھاں نال تک لے گا پھر کس منہ نہ لاکھے گا میرے ورگے، قسم خدا دی کر کے آنا اونا مولویاں او چاکے چ فتنہ پائے او جنہ یار نو مکھڑے تو نہیں سمجھیا کتابہ نال سمجھے، جنہ بے حجاب پیر میرے لیے وانگو یار دا مکھڑا تک لے زبانہ بند کر کے بہ گئے، آخ دے نے وہ چپ کر میرے لیے تھے جا نہیں ہو بولا۔ توجہ آخدیاں نے ما ھذا بشرا ان ھذا الا، ایس گالو تے میں دو گلاں کر کے گل مکانی، ذرا اونچی آواز نال بولو سبحان اللہ۔ ما ھذا بشرا، یہ بشر نہیں، ان ھذا الا ملک کریم، یہ تے بڑا عزت والا فرشتہ ہے، یہ کون ہے بولو، یہ بڑا عزت والا۔ ہن میں تہاڈے نال ایک دو حرفی گل کرنی ہے، تساں آپس وچ بیٹھے ہیں، کسے نوں باہر گل نہیں کرنی، بس آپس وچ رکھیا جے۔ اے دسو گا مینوں بھی حضرت یوسف علیہ السلام فرشتے ہے، حضرت یوسف علیہ السلام فرشتے ہے، آپس دی گل ہے، میں بھی کسے نوں باہر گل نہیں کردا تے میری گل تساں بھی کسے نہ کریا جی، کی خیال ہے؟ آپ فرشتے ہے، گل پکی ہے، آپ فرشتے ہے سن، قرآن تے فرماندا فرشتے سن، تو آکھو اے بیبیاں دی گل نہیں، نا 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 یاد رکھو رب دا قرآن کوئی گل بیان کرے اونوں توڑے نہ، رد نہ کرے، او رب دے قرآن دی اپنی گل ہوندی، ہاں او رب دے قرآن دی اپنی گل۔ ہن سونیو گل اے ہے یار میں تھلے ٹریا دے تھوڑا جی تک چلو
گل ہے آپ فرشتے آئے سن بولو تو رب دا قرآن تو فرماتا فرشتے سن حقیقت ہے جیڑی گل بیبیاں کیتی وہ بھی ٹھیک ہے جیڑی گل تساں کیتی وہ بھی ٹھیک کیوں انہوں نے جیڑا یوسف علیہ السلام نے فرشتہ آکھیا سی نا فرشتہ وہ آپ دی ذات دی وجہ نال نہیں آپ دی اندر ایک گل تے آپ دا کام ویکھ کے آکھیا سی پوری میری تقریر دی محنت ہے ایک دو جملے واسطے ایسی انہوں نے جڑا آپ نے آکھیا ہے کہ آپ فرشتے نے انہوں نے آپ دی ایک گل ویکھی سی گل ویکھ کے تے بے ساختہ انہوں نے آخنا بھی ہے سانو پھر انسان بشر نہیں لگتا یہ تے عزت والا فرشتہ پہ لگتا ہے کنج تفسیراں نے لکھیا ہے جڑیاں بیبیاں آئیاں سن جنہاں دے واسطے جناب زلیخا نے کھانا پکایا سی وہ کنیاں سن بعض تفسیراں نے لکھیا 40 سن بعض نے لکھیا 100 سن تو ہے کون سی چھوٹے گھرانے دیاں نا وڈے وڈے تے مالدار تے اچھے گھرانیاں دیاں بیبیاں سن اچھے گھرانے دیاں بیبیاں یا 100 بیبیاں ایندے لگ بھگ ہر ایک بیبی دا اینا حسن سی وہ اپنی اکھاں دے اشارہ نال 100 مرد نو بھوا کے سٹ سے انہاں دے اداواں دے اندر اتنا طریقہ بل انہاں دے حسن دے اندر دلانو کٹ دین والی ادا انہاں نو اپنے حسن تے نہ مان تے نہ سی مصر تے مصر رہ گیا کائنات دا کوئی انسان جس نو اسا اپنے وال متوجہ کریے اپنے وال مائل کریے اسا اشارے نال بلائیے تے رڑتا ہویا ساڑے پیراں وچ نہ آئے انج نہیں ہو سکتا تے جاگ دے اندر مصر دا حسن ویسے ہی بڑا مشہور ہے اپنا پورا حسن جال زیب و زینت حسن سنگھار جوانی شباب ہر شے دے پوریاں طاقتاں ہیلے بہانے کہ رب دا قرآن فرماندا اِنَّ قید کن عظیم بیویاں دا دا بڑا ڈاٹا ہے وَخُلِقَ الْإِنسَانُ ضَعِيفًا انسان بیچارہ بڑا ماڑا جی ہے بڑا کمزور جی ہے تے بیبیاں دا دا رب فرماندا اِنَّ قید کن عظیم جنہوں رب عظیم فرماوے پھر کتھے گل جا پڑ دی انہاں 100 بیبیاں رال کے ٹیل لایا ہر فن ہر طریقہ ہر پینترا ورتیا اے یوسف ساڈے ول ویکھتے سہی آپ نے فرمایا سنو جے میں نہ ویکھاں مڑ کی ہوئے گا انہاں بیبیاں نے آکھیا ہے سن لے اے یوسف یاد رکھ لے اگر ساڈی نہیں منے گا تینوں اے عزیز مصر دا محل چھوڑ کے جیل وچ جانا پڑے گا تینوں اس وزیر دا گھر اندے 70 ونکیاں دے کھانے چھوڑ کے جیل دی تال تے سکیاں روٹیاں کھانیاں پین گیاں تینوں پلنگ پولے بسترے چھوڑ کے زمین تے سونا پڑے گا کرنا کیا ہے یوسف بہتیاں گلاں نہ کر ساڈے والے ایک بار پھر بھی نگاہ نال ویکھ لے ساڈے نال ایک بار پیار نال گل کر لے یوسف علیہ السلام نے جڑا جواب دیتا ہے اینو مردان دی مردانگی آکھ دے نے اینو انسانیت آکھ دے نے اینو قسم خدا دی کر کے آنا مومن دی معراج آکھ دے نے آپ نے فرمایا رب السجن احب الی مما یدعوننی الی فرمایا رب دی بارگاہ دے اندر عرض کیتی ہے مولا مینوں جیل وچ جانا قبول ہے
مینو گلیاں محل چھوڑ کے جیل دی کالی کوٹری دے اندر سکیاں روٹیاں کھانیاں قبول ہے، پر جڑی گل والے بیبیاں بلاندیاں نے مینوں اس گل وال جانا قبول نہیں۔ جدوں بیبیاں نے ماجرا ویکھیا کہ یوسف تے اپنیاں پیراں دا ایڈا پکا ہے، اساں ہر تا ہر فن ہر چلاکی اپنائی ہے کہ ساڈے وال ویکھے کوئی مرد ہوئے انسان ہوئے ساڈے ہتھوں اپنی جوانی دا زہد اپنی جوانی دی پاکی اکھاں دا حیا بچا کے نکل جائے، اج نہیں ہو سکتا۔ پر عجیب ہے اے تے پھر بھی آنکھ ویکھنا بھی گوارا نہیں کرتا، پکار کے آخدیاں نے لگدا ہے انسان ہوندا تے کدے بچ نہیں سی سکدا، تو انسان نہیں تو تے کوئی فرشتہ ہے۔ اوے سجنا او جندے بارے دنیا دیاں قدریاں سمجھن کہ میں انہوں اپنے پیرا تھلے سٹیا ہویا ہے، او تے کتا ہے، زمانے دا ذلیل ہے۔ مردو ہوندا ہے جندہ ارادہ پہاڑ ہوئے، جندی اکھاں دے اندر حیا دا سمندر ہوئے، جندے دل دے اندر غیرت دا طوفان ہوئے۔ انگریز کافر اپنی زیب و زینت دے نال فحاشی اریانی دیاں پوریاں اگاں دے نال پورے زور دے نال میدان چاوے، پر انہوں آخنا پوے میں ہر ایک تے قابو پا سکنا ماں، پر جن دی اکھ چ غیرت محمد دی ہوئے او نوجوان کدے میرے قابو وچ نہیں آ سکدا۔ تیری خاک میں اے اگر شرر تو خیال فقر و غنا نہ کر، کہ جہاں میں ہے نان شعیر پر مدار قوت حیدر۔ اے سبق دینا سی، اینو مردانگی آخ دینے اور اینو انسانیت آخ دینے۔ کنجرہ کل سبق نہ لے، مولا دے قرآن کل سبق لے۔ انہا لفظات میں اپنے گفتگو ختم کرنا، اور انشاءاللہ العزیز کل رات عشاء تو بعد ارادہ ہے قبلہ انشاءاللہ العزیز شہنشاہ ولایت حضور سیدنا مولا کائنات مولا مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ آپ دے عرص شریف دے سلسلے دے اندر تراویحاں تو بعد محفل شریف دا اہتمام کیتا گیا ہے۔ انشاءاللہ العزیز مولا کائنات دیاں او مردانگی والیاں تے جرت استقامت والیاں گلاں ہون گیاں تے اللہ تعالیٰ تانوں اگر ہو سکے دے تشریف لے آلے دی توفیق نصیب فرماوے۔ اللہ رب العالمین تو میرے واسطے نہ گلن ہدایت دا سامان بناوے، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔